سب تعریفاں اللہ جل مجدہ الکریم دی ذات پاک واسطے نے جو ساڈا خالق بھی ہے، ساڈا مالک بھی ہے، ساڈا رازق بھی ہے۔ بے حد بے حساب درود و سلام نبی رحمت رسول محتشم فخر آدم و بنی آدم تاجدار انبیاء تاجدار کون و مکان احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی ذات پاک تے درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد معزز محترم محتشم سامعین، اللہ کریم دی توفیق دے نال اج اسی پھر ایک سچے عاشق رسول غازی ملت شہید ملت حضرت غازی علم الدین شہید رحمت اللہ تعالی علیہ اور انہاں دے نال نال بالکل قریب دے سچے عاشق رسول عاشق صادق شیخ القرآن شیخ الحدیث حافظ القرآن حافظ الحدیث و تفسیر قائد ملت اسلامیہ حضرت علامہ مولانا بابا جی خادم حسین رادوی رحمہ اللہ تعالی انہاں دو عاشقاں دا ذکر کرن دی سعادت حاصل کران گے۔ اللہ دی بارگاہ چ دعا ہے رب کریم سانو انہاں ورگا عشق عطا فرمائے، انہاں ورگی محبت عطا فرمائے۔ زبانی کلامی دعویاں نال گل نہیں بندی، گلاں کرنیاں سوکھیاں تے اوکھے پالنے بول۔ گل کر لینا سوکھا ہے کہ میرا نبی تو سب کچھ قربان ہے، لیکن قربان کرنا بڑا اوکھا ہے۔ پر جڑے قربانیاں دیندے نے پھر یار لجاں رکھ دے نے، پھر یار مول پاندے نے، اور پھر یار اپنے یاراں دیاں عزتاں دنیا چ بھی وکھاندے نے تے قبر چ بھی انہاں دیاں عزتاں ہوندیاں نے تے محشر دے میدان وچ بھی پھر انہاں دیاں عزتاں ہوندیاں نے۔ یار تو جنہاں نے جانا واریاں، جڑے یار تو جانا واردے نے، کملی والے تو جانا قربان کردے نے، پھر دنیا انہاں دے اتوں جانا قربان کر دیئے۔ منبر تے تذکرہ ہر ایک دا نہیں ہوندا، ذکر انہاں دے ہوندے نے جنہاں دے وجود وچ عشق مصطفیٰ رچیا ہوندا ہے، جنہاں دے وجود وچ نبی پاک دی محبت رچی ہوندی ہے۔ غازی صاحب ساڈے کوئی ظاہری طور تے رشتہ دار نہیں، غازی علم دین شہید نال ساڈا کوئی نسبی تعلق نہیں، غازی علم دین شہید دے نال کوئی ساڈا قبیلے دا تعلق نہیں، غازی علم دین شہید دے نال ساڈا کوئی برادری دا تعلق نہیں۔ اگر اس عاشق رسول نال تعلق ہے تے محبت مصطفیٰ دا تعلق ہے، عشق مصطفیٰ دا تعلق ہے، اے تعلق ہے انہاں دے نال۔ تے بابا جی خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ انہاں دے نال بھی کوئی ساڈا حسب و نسب دا کوئی قبیلے برادری دا تعلق نہیں۔ اگر انہاں نال بھی تعلق ہے تے ذات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی وجہ تو میں، محبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی وجہ تو میں، عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی وجہ تو میں۔ نبی پاک دے غلاموں اپنی زندگی دا معیار بناؤ، جیڑا محبت کرے کملی والے نال تسی پیار کرو دے،
جیڑا جان قربان کالے تو تسی او دے لئی جان قربان کرو، جیڑا ہو جائے سونے دا تسی او دے ہو جاؤ۔ ساڑیاں محبتاں دا معیار اے ہونا چاہیے اور ساڑے عشق دی آواز اے ہونی چاہیے، یا رسول اللہ یا حبیب اللہ ساڑا اوئی جے جیڑا تو آڈا ہے، کملی والیا ساڑا اوئی جے جیڑا تو آڈا ہے، بھئی ساڑا تے اوئی جیڑا کملی والد ہے۔ دوستو میں آج دے اس مضمون نو بیان کرن دے واسطے قرآن مجید فرقان حمید وچوں کچھ مبارک الفاظ تلاوت کیتے نے۔ ذوق بڑا ہے کہ اپنے ذوق اور اپنے لہجے چ بیان کراں، مگر رات پروگرام سی مرید کے کافی دیر ساتھی اے سنا دیو آ سنا دیو، وہ انج سنا دیں جڑا وے گلے دی کافی تھکاوٹ تسی بھی محسوس کر رہے ہو، لیکن میں امید رکھنا جنہ دا ذکر کرنا ہے انہ دے صدقے نبی پاک کرم فرما دیں گے، چونکہ شفاواں بھی ایسے در تو ہی مل دیاں نے، سارے کرم ایتھوں ہی ہوندے نے۔ میں قرآن مجید دی آیت پڑھیے، النبی اولا بالمومنین من انفسہم، تسی نہ آکھیا جے سبحان اللہ، میرے نالوں ود تواڈے گلے تھکے نے، تسی نہ آکھیا جے کیتے بہتے نہ تھک جان، کہو سبحان اللہ۔ اللہ کریم نے فرمایا النبی اولا بالمومنین من انفسہم، ترجمہ سنو گے تو آڈا ایمان تازہ ہوئے گا۔ اللہ فرماندا ہے نبی، نبی دا معنی ہوندا ہے غیب دیاں خبراں دین والے۔ فرمایا مومنو او مومنو، ہن مومن ہی سنندا اے نے نا، تے جے اگوں کہہ چھڑ دے جی لبیک، جے کہہ چھڑ دے تے حاضری ہو جانی سی نا، پر کتھے بیٹھے مسیتے ہیں دھیان اور پاسے نے۔ اللہ فرماندا ہے مومنو نبی تواڈیاں جاناں تو بھی نیڑے وے، نبی تواڈیاں جاناں تو بھی نیڑے وے۔ توجہ فرماؤ، النبی اولا بالمومنین من انفسہم، اے جڑا لفظ اولا وے نا اے دے بڑے معنی ہوئے نے، کتاباں پڑھ کے ویکھو، لغت ویاں پڑھ لو، انہاں چ تانوں اے دے بڑے معنی ملن گے۔ اولا دا معنی کی ہے؟ اولا دا جڑا ایک معنی ہے نا او وے اقرب، اقرب اس میں تفضیل ہے، یعنی بہت زیادہ قریب، بہت زیادہ قریب۔ تے مانا کی بنیا نبی تو آڈے بہت زیادہ قریب ہے، نبی تو آڈے بہت زیادہ قریب ہے۔ کننا کو قریب ہے؟ ایک دفعہ سبحان اللہ کہو، میں تنو دسا کننا کو قریب ہے، اور اچھی کہتے ہو سبحان اللہ۔ حضرات توجہ فرماؤ، اللہ کریم فرماندا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم، اللہ فرماندا ہے لوگوں نبی تواڈیاں جانا تو بھی قریب ہے۔ عرض کی تھی اللہ کنہ کو قریب ہے؟ فرمایا توانو کوئی دکھ آ جائے، توانو کوئی غم آ جائے، پریشانی آ جائے، کوئی مصیبت آ جائے، تواڈی جان نو بعد وچ پتہ لگدا ہے، مدینے خبر پہلا ہو جاتی، مدینے خبر پہلا ہی ہو جاندی ہے۔ نبی مومنہ دیاں جانا تو بھی قریب ہے۔
تے اولا دا ایک معنی مالک بھی لیا گیا تے جے مالک معنی لیا جاوے تے نبی مومنوں تواڈیاں جاناں دا ساڈیاں جاناں حضور واسطے نے حضور نہ ہوندے سانو جاناں ملنیاں کتوں سن ساڈیاں جاناں مصطفیٰ کریم دے واسطے نے حضرات توجہ فرماؤ جی اولا دا معنی مالک کریے اللہ کریم قرآن مجید دے اندر ارشاد فرماندا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم فرمایا لوگوں میرا نبی جڑا ہے تواڈیاں جاناں دا مالک ہے تواڈے ہتھاں دا مالک جڑی ہے او تواڈی جان ہے تواڈے چہرے دی مالک تواڈی جان ہے تواڈے پیراں دی مالک تواڈی جان ہے سارے وجود دی مالک تواڈی جان ہے سر تو پیراں تک تواڈے اس وجود دی مالک تواڈی جان ہے فرمایا لوگوں اس وجود دی مالک جانے جان دا مالک کملی والا جان دا مالک کملی والا ہے تے اولا دا ایک معنی جڑا وے اعلی حضرت نے بھی کیتا ہے اونچی ساری کہو سبحان اللہ تے اعلی حضرت کی فرماتے نے سب سے اولا ہمارا نبی سب سے اولا ہمارا نبی سب سے بالا نہ پڑھے آجے کتے تو انہوں نظر نہ لگ جاوے نہ پڑھو بالکل چپ کر کے کتے تو آڑی بار واز ٹوڑ گئی تو نہ کہنا اللہ کی پڑھن دے نے اچھی پڑھو ذرا سب سے سب سے بالا اور ملک کونین میں انبیاء تاجدار ملک کونین میں انبیاء تاجدار وہ تاجداروں کا کان مارا لوگوں توجہ فرماؤ اونجتے آدم صفی اللہ نے نو نجی اللہ نے ابراہیم خلیل اللہ نے موسیٰ کلیم اللہ نے عیسیٰ روح اللہ نے پر میرا تے تیرا نبی سب سے سب سے بالا ہمارا نبی سب سے اولا ہمارا نبی اولا دا معنی اقرب بھی ہے تے اولا دا معنی مالک بھی ہے تے اولا دا معنی اولا بھی ہے سب سے اولا ہو آلہ ہمارا نبی سبحان اللہ دوستو ساڑیاں جانا دے مالک بھی ساڑے آقا نے تے عاشقہ نے جانا دین تو گریز نہیں کیتا کون غازی علم دین شہید 1908 دے اندر اے جنا پیدا ہویا ہے 1908 دے اندر اے مرد مجاہد اے عاشق رسول پیدا ہویا ہے دو پراسن ایک علم دین تے ایک محمد دین تے پیو دا نام ہے تالے مند تے ماں دا نام ہے چراغ بی بی واہ چراغ بی بی کیسا چراغ پیدا کیتا ہی جدے چراغ نے
ہر عاشق دے دل چ چراغ روشن کر دیتا ہے. چراغ بی بی دا پتر ہے غازی علم دین، تالے من دا پتر ہے غازی علم دین. سبحان اللہ. غازی صاحب رحمت اللہ تعالی علیہ سکولے کوئی نہیں دے پڑھے، سکولے کوئی نہیں پڑھے. تے جے ماں نے کہنا پتر چل قرآن ہی پڑھیا تے کوئی نہ جانا. تے جدوں انج دا ماحول بنیا نہ سکول تے نہ قرآن، تے وڈا بھرا جڑا ایک دن ابے دے کول بیٹھ کے تے کہندا ابا جی نہ سکولے جاندا تے نہ قرآن پڑھن جاندا، تے انج کرو نا اینوں اپنے نال ہی کم تے لاؤ، اپنے نال ہی اینوں کم تے لاؤ. تے ابا جی ترخانہ دا کم کردے سن. وڈے پتر دی گل سنی پی ٹھیک ہے نہ سکولے جاندا اج بھی بال انج کرن تے ماں پیو آندا نہیں پڑھنا تے اسی تینوں پھر ٹھیک ہے پھر کسے کمے پا دینے ہیں. تے غازی صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نو پھر تے پہلی یرا کام کرن گئے سیالکوٹ. کتے کام کرن گئے؟ سیالکوٹ کام کیتا. سیالکوٹ تے سیالکوٹ کام پہلی یرا کرن گئے تے واپس آئے. تے پھر دوجی یرا ٹھیکہ ملیا. آپ دے ابا جی بڑے اچھے کاریگر سن. تے اچھا کاریگر ہوئے تے ڈیمانڈ بڑی ہوندی ہے. اچھے کاریگر دی مانگ بڑی ہوندی ہوئے اچھا. تے اچھا نیرا کام کرنا اچھا نہیں ہوندا کہ کام سونا کردا. فراڈیا بھی نہ ہوئے، دا بھی نہ لان والا ہوئے بھی صحیح، کردار دا بھی اچھا ہوئے تے فن وچ بھی اچھا ہوئے تے پھر کمی نہیں ہوندی. آپ دے ابا جی پھر واہ کینٹ چلے گئے. اپنا دوجا کوہاٹ انہاں نے ریلوے اسٹیشن دا ٹھیکہ لے لیا. اوتھے کام کردے ہوئے نماز دا ہویا ٹائم. ابے نے آکھیا علم دینا نماز ہی پڑھیا پترا. علم دینا اللہ کرے آج بھی ابے انج دے ہون. فرمایا پترا نماز ہی پڑھیا. تے غازی علم دین شہید رحمت اللہ تعالی علیہ فرماندے نے میں مسجد دے اندر گیا نماز پڑھن تے کہندے مینوں نکر وچوں رون دی آواز آئی. نکر وچوں رون دی آواز آئی. غازی فرماندے نے میں نماز تے پڑھی پر اس رون نے میریاں چیخاں کڈا دیتی ہیں. غازی صاحب فرماندے نے میں نماز پڑھی تے نماز پڑھ کے جے میں چاتی ماری تے ویکھیا تے ایک بابا چیخاں مار مار کے رون دیا ہے. تے غازی صاحب فرماندے نے میں جلدی دے نال اس بابے کول ٹر گیا تے جا کے میں بابے نو جفا مار کے نا تے حوصلہ دیتا. میں کہا بابا چپ کر اینا کیوں رون دیا ہوں کیوں رونا ہے؟ غازی صاحب فرماندے نے جس ویلے میں انی گل کیتی بابے دیاں تے چیخاں ہی نکل گئیاں تے بابا رو کے کہندا پترا میں نبی پاک دی بارگاہ چ عرض کرنا وا کملی والے میرے ہوندیاں تیری توہین ہوئی ہے. سونیا جے میرا کوئی پتر جوان ہوندا جے میرا کوئی بھتیجا جوان ہوندا کملی والے میرے کول تے طاقت نہیں رہی. جے کوئی میرا پتر ہوندا میں تیرے تو قربان کر دینا میں تیرے تو قربان کر دینا سی. غازی صاحب فرماندے نے بابا جی گل تے دسو گل کی ہوئی ہے گل کی ہوئی ہے. تے بابا جی کہندے پترا پہلا تو دسے نا تو کتھوں آیا ہے؟ تے غازی صاحب فرماندے نے بابا اسی اونج رہن والے تے لاہور دے ہاں رہن والے تے اسی لاہور دے ہاں تے اون جیتھے کوہاٹ اسی کم کرن آئے جے. تے جدو بابے نے لاہور دا نام سنیا تے بابے دیاں چیخاں نکلیاں. حضرات توجہ فرماؤ. بابا جی کہہ لگے او پترا او تیرا ہی شہر جتھے خطری نے ساڈے نبی دی توہین کیتی ہے رونا اس تو اج کوئی میرا پتر ہوندا میں اور سونے دی رات اندر قربان کر دینا سی. غازی نے بابے نو جفوں ماریا رو کے کہنے لگے بابا چپ کر جا بدلے میں لواں بابا چپ کر جا ہونے میں بدلے لواں گا.
غازی صاحب رحمت اللہ تعالی علیہ بس اتھوں گل سنی، اپنے ابا جی کو نماز پڑھ کے واپس آئے، پیچھوں پیغام آیا پی اللہ نے پتیجا دیتا ہے، تے ابا جی آندے نے پترا توں ٹر جا، میں تے کمے لگا۔ غازی صاحب فرماندے نے میں کار واپس لاہور آیا تے اوندیاں نو میرا پتیجا فوت بھی ہو گیا، تے کہندے اسی اپنے پتیجے دا جنازہ لے کے تے جان دے تے اگوں ایک ہور جنازہ آوندیا، تے کہندے جدوں اس جنازے نو ویکھیا تے اس جنازے وچ سارے ہی روندے نے، سارے ہی روندے نے، اس جنازے دے اندر سارے ہی روندے نے۔ حضرات توجہ فرماؤ، غازی صاحب فرماندے نے میں پوچھیا لوگوں او جنازے تے جاندے ہی نے پر جنازے والے کدی سارے روندے نہیں ویکھے، اے ساریاں اکھاں اشک بار نے، اے جنازہ کدا ہے؟ غازی صاحب نو لوگاں نے دسیا نوجوانا اے ساڈی مسجد دا امام سی، عاشق رسول سی، نبی دا دیوانہ سی۔ غازی صاحب نے جدو جنازہ ویکھیا، جدو جنازے دے عاشقاں نو ویکھیا، غازی صاحب آسماناں ول منہ کر لیا، اللہ دی بارگاہ وچ رو کے عرض کردے نے مولا کدی انج دا جنازہ مینوں بھی نصیب ہوئے گا، کدی انج دا جنازہ مینوں بھی نصیب ہوئے گا۔ غازی صاحب رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے خیر اساں اپنے پتیجے نو دفن کیتا تے کہندے میں گھر آ گیا، رات جدو پئی نا کہندے گھر بیٹھے تے میں نا وڈے بھرا دے کول بیٹھا تے دوویں بھرا کٹھے بیٹھے نے تے غازی صاحب آندے میں پوچھیا بھائی جان آ جڑے احتجاج ہوندا ہے نے، چونکہ ظالم کھتری راجپال نے کتاب لکھی سی نا نبی پاک دے خلاف، ہاں تے مسلمانہ احتجاج کیتا تے جگہ جگہ احتجاج ہوندے سن، تے غازی صاحب نے جدو ماحول ویکھیا تے اپنے بھرا نو پوچھ دے نے پا جی آ احتجاج کدے ہوندے نے؟ تے بھائی جان آندے نے علم دینا راجپال کھتری تے انہیں ساڈے نبی دے خلاف کتاب لکھی، احتجاج اس چیز دے ہوندے نے۔ تے اگو علم دین آندے نے پا جی ایک گل تے دسو جیڑا انہوں مارے انہوں کی ملے گا؟ جیڑا انہوں مارے انہوں کی ملے گا؟ تے پرا کہندا انعام کی ملنا ہے؟ جے ملیا تے انہوں پھانسی ہوئی ملنی ہے، جے ملیا تے پھانسی ہوئی ملنی ہے، اور رسائی دے گلے چونا اور تے کچھ نہیں۔ تے میرا وجدان کہندا ہے او ضرور سن کے کہندے ہون گے تیرے نام تو بارے دیاں جنی میری عمر ہو وے آقا تیرے نام تو بارے دیاں جنی میری عمر ہو وے تسی بھی کہہ دیو اپنے آقا دے واسطے کہہ دیو تو آٹے منہ مدینے والنے آقا نو حاضر ناظر جان کے اپنے لبا تو کہہ دیو بخشش دا ذریعہ بن جائے گا کہ تیرے نام تیرے نام تو بارے دیاں جنی میری عمر ہو وے تیرے نام پڑھو پڑھو سارے پڑھو تیرے نام دیاں جنی میری عمر ہووے
غازی صاحب فرماندے نے میں بھائی کولو تے پوچھ لیا تے کہندے رات میں ستا تے ایک بابا میری خواب چایا تے بابا مینوں آ کے آندا اوے تو ستا تیرے نبی دی توہین ہوندی ہے تو ستا ہے تیرے نبی دی توہین ہوندی ہے غازی صاحب فرماندے نے میں دنے اٹھیا تے میں اپنی امی کو لگیا امی نو آکھیا اما اج 1 روپیہ پورا دے کنے اما 1 پورا روپیہ دے اس وقت 1 روپیہ بھی بڑا سی 1 روپیہ بھی غازی صاحب فرماندے نے میری امی حیران تے ہوئی کہ تو اج 1 روپیہ کی کرنا ہے کہندے پر میری امی نو یہ بھی پتا سی میں آگے کدی انج منگیا بھی نہیں سی کدی انج منگیا بھی نہیں سی میری امی نے مینوں 100 روپیہ دے دیتا تے کہندے میرا ایک یار سی جدا نام سی شیدہ کہندے میں خنجر خریدیا کباڑیے دی دکان تو خنجر خرید کے انہوں تیز کیتا تے میں اپنے یار شیدے کل ٹر گیا تے جا کے تے میں شیدے نو کہ یار شیدیا مینوں ایک خواب آئی ہے شیدہ آندا تینوں آئی ہے مینوں بھی آئی ہے تینوں آئی ہے تے مینوں بھی آئی ہے تے غازی صاحب آندے نے نانی پہلے میری سن تے شیدہ آندا نا بھائی پہلا میری سن او کہندے نہیں پہلا میری سن غازی صاحب آندے نے چل تو سنا لے کہندا مینوں خواب آئی ہے تے بابا آیا ہے انہیں خواب چ مینوں آ کے آکھیا او تو ستا ہے تیرے نبی دی توہین ہوندی ہے تے تو ستا ہے غازی صاحب آندے نے اوئے مینوں بھی یہی آئی ہے مینوں بھی یہی آئی ہے تے میں تے تیاریاں کر کے آ گیا ہوں میں تے تیاری کر لی انہیں کہا شیدہ آندہ میں مارنا ہے غازی صاحب آندے نے نہیں میں مارنا ہے آپس دے اندر تکرار ہون لگ پیا او کہندے میں مارنا ہے او کہندے میں مارنا ہے تو کہندے پائی ان گل مکے گی پرچی پا لینے ہیں جدے نا دی نکل جائے پرچی پا لینے ہیں جدے نا دی نکل جائے حضرات وہ جو فرماؤ جس ویلے پرچی پہ گئی ایک بچہ کولوں دی لنگیا سکولے جان دے واسطے بچے نو آکے آؤں بچے پرچی چک دے بچے نے پرچی چکی پرچی کھولی نام غازی علم نام غازی علم دین شیدہ کہنے لگا نا وہی ایک ورہ پھر ہونا چاہی دے غازی صاحب آندے نے ٹھیک ہے پھر پرچی چکی نا پھر بھی غازی دائے شیدہ کہنے لگا نا پھر پرچی پوے گی پرچی پھر پہ گئی چکی ویکھے آکی نا پھر بھی غازی دائے شیدے نے گل مکا دیتی اٹھ کے غازی صاحب دا متھا چومیا متھا چوم کے کہنے لگے علم دینا او تینوں مبارک ہوئے یار نے تینوں قبول کر لیا علم دینا تینوں مبارک ہوئے یار نے تینوں قبول کر لیا ہے پر میرا تیرے نال وعدہ ہے علم دینا تیرے جان تو بعد جنی دیر تک میری زندگی ہے تیری قبر دا مجاور بن کے ساری زندگی تیرے قبر تے جھاڑو دیندا رواں جیڑا نبی دائے ہو جاندہ ہے زمانہ دائے ہو جاندہ ہے اسے واسطے کہنا تیرے نام تو بار دیا جنی میری عمر ہو وے آقا تیرے نام تو بار دیا جنی میری عمر ہوئے غازی صاحب فرماندے نے ایک رات آئی فرماندے نے میں کرو پابی کو لو چول کھا دے
کہندے میری بھابی نے مینوں آکھیا جدوں تیری شادی ہونی ہے نا تے آ جڑا میرا پتر ہے نا تیرا بھتیجا میں اینوں تیرا سربالا بنانا ہے میں اینوں تیرا سربالا بنانا ہے تے غازی صاحب فرماندے نے بھابی ٹھیک ہے جدوں غازی صاحب شہید ہوئے نے نا تے کچھ دن بعد وہ بھتیجا بھی فوت ہو گیا تے غازی صاحب دی قبر دے نال ہی اس بھتیجے دی قبر بھی وہ دولا لیٹیا تے وہ سربالا لیٹیا ہے تے غازی صاحب فرماندے نے کرو چاول کھاتے پھر میں نکلیا تے داتا حضور آ گیا کہندے نے میں پہلا ہی آ کے داتا حضور حاضری دیتی حضرات توجہ فرماؤ غازی صاحب فرماندے نے میں داتا حضور آ کے سلام کیتا ہوں سلام عرض کر کے میں عرض کیتی تسی بھی علیو علی دے پتروں ولایت منگن نہیں آیا عشق رسول دی مور لا دے عاشق رسول ہون دی مور لا دیو غازی صاحب فرماندے نے یکدم مینوں انج ہویا جویں میرے سینے تے تپا وجے آئے مینوں یقین ہو گیا داتا نے مور لا دیتی داتا نے مور لا دیتی ہے غازی صاحب فرماندے نے میں پھر اتھوں نکلیا وزیر خان علی مسجد چایا اتھے آ کے غسل کیتا تے غسل کر کے نا تے غازی صاحب فرماندے نے جانا سی ہندوؤں دے ملے تے میں کناں دے وچ پا لیاں والیاں اساں کی پیس وٹائے یار تیرے ملنے نو یار تیرے ملنے نو ایک دی خاطر ہو رہا ہے سب حضور دی خاطر کہندے کھوکھا سی جتھے اس خبیث دی دکان سی نا او دے کول ہی کھوکھا سی چاہ دا تے غازی صاحب فرماندے نے میں سویرے ہی اوتھے جا کے تے بہ گیا تے میں چاہ پیتی اس سے بہانے میں بیٹھا رہا تے انج میں چاہ لینو پوچھنا راجپال کھتری دی دکان کیڑی ہے انہیں آکھیا او جڑی دکان ہے نا او راجپال کھتری دی ہے تے غازی صاحب آندے نے میں پھر چپ کر گیا تے تھوڑی دیر بعد میں پھر آکھیا آوندا کدوں کو ہائے آوندا کدوں کو تے غازی صاحب فرماندے نے انہیں مینوں کیا ایویں بس تھوڑی جی دیر رہ گئی آن دے وچ تے غازی صاحب فرماندے نے بس پھر تھوڑی کو دیر گزری تے ایک موٹا جا تے کالا جا پیڑے جا بوٹھے والا کالی بوٹھی والا بے غیرت بدبخت کافر بے ایمان آیا تے مینوں نہ کھوکھیا لاندا ہے او جی جدا پوچھ دے ہو نا او جے تے کھوکھیا لا خود آندا ہے کہندا میں ری اجے انی گل کرن دی دیر تے غازی اوتھے پہنچیا بھی باز دی طرح شیر دی طرح غلامان محمد جان دینے سے نہیں ڈرتے غلامان محمد جان دینے سے نہیں ڈرتے یہ سر کٹ جا یہ یار رہ جا اے کچھ پرواہ نہیں کرتے کچھ پرواہ نہیں کرتے بس پھر جلدی دے نال آپ وہ دکان چ وڑ گئے تے جاندیاں سارے آندے نے ظالمہ تیار ہو جا بدبختہ بے ایمانہ تیار ہو جا میرے نبی دی توہین کرنا ہائے ہائے میرے نبی دی توہین کرنا غازی صاحب پھر سینے تے چڑھ کے کھنجر مارے نے وہ دیاں اندراں باہر کڈیاں نے وہ دا کلیجہ باہر کڈیا ریجاں نال پھر اس عاشق رسول نے اس کافر بدبخت نو قتل کیتا ریجاں دے نال تے بڑے سکون دے نال قتل کر کے نا تے بڑے ٹیل دے ہوئے باہر لکڑیاں دا ٹال سی تے بڑے ٹیل دے نا ٹیل دے لکڑیاں دے ٹال دے کول آ کے تے چھری توتی نپاک خون اونوں توتا نپاک خون نو توتا تے جس ویلے چھری تو لینا تے خیال آیا پتہ تے کنا ظالم کیتے بچتے نہیں گیا ہائے ایڈی دلیری پتہ تے کنا بچتے نہیں گیا
تے جدو جلدی دے نال پھر اتھے آئے تو انہوں نے ایک اور مسلمان نوجوان نو پھڑیا. انہوں نے کیا انہیں قتل کیتا ہے. غازی صاحب جا کے آندے نے اینو چھڈو انہیں کدو کیتا ہے؟ میں کیتا جی. اینو کیوں پھڑیا جے؟ میں کیتا جے. تے جس ویلے جناب غازی صاحب اینی گل کیتی ویکھیا او تے مر گیا واصل جہنم میں. تے آپ فرماندے میں ٹرن لگا تے تھانے دار جڑا وے دوڑدا آوے مینوں پھڑن لئی. تھانے دار بولو تے صحیح یار ہے حضرات توجہ فرماؤ. جس ویلے تھانے دار دوڑدا آ رہے ہیں غازی صاحب فرماندے نے میں آکھیا او تھانے دارا دوڑ کے نہ آیا بڑے حوصلے نہ لیا میں بجدا نہیں سودا کسے دنیا دار نال نہیں کیتا میں سودا جڑا کیتا ہے اور رب دے یار محمد نال کیتا میں سودا جڑا ہے رب دے یار محمد صلی اللہ علیہ وسلم نال کیتا ہے. تینوں پجن دی لوڑ کوئی نہیں حوصلے نہ لا پجن واسطے تے میں ایک کام کیتا ہی نہیں. غازی صاحب فرماتے نے انہوں نے مینوں پھڑ لیا پھڑ کے تے جیل کوٹ لکھپت او دے وچ مینوں انہاں ڈک دیتا. اس وقت علامہ اقبال نو پتہ لگا. علامہ اقبال نے آکھا بھی عاشق رسول نو چھڈانا چاہیے. عاشق رسول نو ساتھ بڑے کٹ لوگ دیندے نے. کئی تے اسے چکراں چ رہندے نے ہو رہے سچا کہ جھوٹا ہے. جی میں بابا جی خادم حسین دے بارے لوگ اسے شک چی رہے بابا تے گالاں بڑیاں کر دے بابا تے انجی بڑا کر دے. لیکن بابے دی سنو خدا دی قسمیں بابے دا عشق سنو. بابا جی آندے نے جدو مینوں جیل چ لے کے جا رہا سن تے میں ویل چیئر کرسی تو بغیر 5 منٹ بھی تھلے نہیں سا بیٹھ سکدا. تے بابا جی کہندے مینوں کسیٹ کے انہاں کرسی تو تھلے ڈگے. کہندے میں جس ویلے کرسی تو تھلے ڈگا تے میں اس پولیس آفیسر نو آکھیا او جدے لئی تو مینوں ڈگیا نا او نہیں ویندا. جدے لئی تو مینوں ڈگیا نا او نہیں ویکھن دیا تے جدے لئی میں ڈگا او مینوں ویکھن دیا ہے. جدے لئی میں ڈگا او مینوں ویکھن دیا ہے. پھر بابا جی فرماندے نے اسی موٹر وے تے جا رہا ہے کال ہوئی بابے نو پھڑ لو نپ لو. کہندے انہاں مینوں پھڑ لیا تے پولیس والے جڑے سن انہاں پھڑ کے مینوں گڈی چ پایا. میرے نال بدتمیزی بھی کیتی. معذور ہے لیکن معذور ہو کے لکھاں نوجواناں تو ود کے کام کر دیتا ہے. بابا جی فرماندے جس ویلے مینوں انہاں نے گڈی چ پایا نا تے کہندے مینوں افسر کہن لگا تو ہی ٹھیکہ چکیا نبی پاک دا تو ہی ٹھیکیدار رہ گئے. تے بابا جی آندے میں ٹھیکیدار تے نہیں پر میں نبی پاک دا چوکیدار ضرور ہاں. میں نبی پاک دا چوکیدار ضرور ہاں. میں ٹھیکیدار تے نہیں چوکیدار ہاں. تے بابا جی آندے نے میں انہوں ایک گل کیتی کہ نہ تو میرا وڈیرا پن ویکھیا نہ تو میری چٹی داڑھی ویکھی نہ تو میری معذوری ویکھی نہ تو اے ویکھیا یہ حافظ قرآن ہے نہ تو اے ویکھیا یہ عالم دین ہے. تو کچھ بھی نہیں ویکھیا تے تو میرے نال ایڈی بدتمیزی کیتی ہے تے تو کیتی ہے ساری تنخواہ لینا ہے. تے بابا جی آندے نے جنہاں کولو تو تنخواہ لینا ہے تو کچھ نہیں ویکھیا تے جنہاں کولو میں لینا پھر میں بھی کچھ نہیں ویندا. اے سچا عاشق رسول جدی گل ہی ایسی انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام. للہ الحمد میں دنیا سے مسلمان گیا. للہ الحمد میں دنیا سے مسلمان گیا. اللہ دی قسمیں غازی صاحب کوٹ لکھپت جیل دے اندر جدو آ گیا نا علامہ اقبال نے قائد اعظم نو خط لکھیا جی آؤ ذرا لاہور ایک عاشق رسول ہے انہوں بچانا ہے. قائد اعظم بھی آ گیا. قائد اعظم علامہ اقبال اور 2 بندے رل کے 4-5 بندے غازی صاحب کو گئے. علامہ اقبال بھی نال سن تے قائد اعظم کہندے وے اس وقت دا منیا دنیا جڑا وکیل سی نا وہ قائد اعظم سی. منیا دنیا تے اچا وکیل جڑا سی قائد اعظم سی. تے قائد اعظم رحمت اللہ تعالی علیہ فرماندے علم دینا تیرا کام میں بس ایک کرا کہہ دے کہ میں نہیں کیتا
تے تینوں چھڑانا میرا کام ہے. تے جے انہاں دی گل کریے جواب تے آندے نے مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے. مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے. میں ایویں کہہ دوں. خیر انہوں نے پھر بھی مقدمہ جڑا چلایا نا، رائے کمال نے ایک پوری کتاب لکھی ہے، FIR دیاں کاپیاں نقلاں ساریاں اس کتاب دے وچ نے. قائد اعظم نے عدالت نو ثابت کروا دیتا سی کہ غازی علم دین بے قصور ہے. غازی علم دین بے قصور ہے. انہاں بھی کلیئر کر دیتا کہ غازی علم دین بے قصور ہے. ہن حلفیہ بیان لین واسطے سدیا جاندا ہے تے غازی صاحب نو سدیا حلفیہ بیان لین واسطے. ہاں جی ادھروں تے کام مک گیا ہے، تسی دسو کیتا ہے؟ اور اچھی کہو یار سبحان اللہ. حضرات توجہ فرماؤ، جس ویلے عدالت والیاں نے انی گل کیتی تے غازی ہولی نہیں بولے، اونچی بول کے کہنے لگا او دنیا والے جب پیار کیا پھر ڈرنا کیا، اوے سچی گل کرنا وا کن کھول کے سن لو، اس خبیث نو میں ہی مارے، اس نو میں ہی ماریا جی. سارے دلائل تے پھر ختم ہو گئے نا. پھانسی دا حکم ہو گیا غازی صاحب نو. جس ویلے پھانسی دا حکم سنا دیتا گیا پھر کوٹ لکھپت جیل چو کڈ کے تے میاں والی جیل چلا گیا. تے میاں والی جیل چ جدو کھڑیا نا تے اوتھے ہن جناب ہو رہی صورتحال ہے. اے جنا اے عاشق رسول جیل چ بن دے تے ساڈے ایک بزرگ نے خواجہ ضیاء الدین یہ ملاقات کرنے گئے تے خواجہ ضیاء الدین ملاقات کر کے تے واپس آ کے نا تے بندیاں نو کہندے نے اگے غازی جے تے پیچھے سرکار جے. تے غازی ہن اوہی بولدا جے جو سرکار آندے جے. اے ضیاء الدین آکھندے نے تے پھر کی ہویا، غازی صاحب دی نا بہن دا دل کیتا بھرا نال ملاقات تے کر کے آواں، کیونکہ پھانسی دا حکم ہو چکیا سی. پھانسی دا حکم ہو چکیا. بہن آ گئی تے بہن ویکھ کے ویر نو تے روندا ہی. یہ بھی تے ایک پیار ہے نا بہناں دا تے بھراواں دا. تے جدے ویر نو پھانسی دا حکم ہو گیا ہوئے اس بہن تے کی گزردی ہے. شالا مرن نویر کسے دے، شالا مرن نویر کسے دے، تے نہ ہون نمانیاں پینا، جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا. بہن آئی نا ملاقات کرن تے بہن دے اتھرو ہی نہیں تھمن دے، روئی جا رہی ہے روئی جا رہی ہے. تے غازی صاحب ہسن دے نے تے بہن آندی اے بھراوا میں روندا ہی ہاں تے تو ہسن دے، میں روندا ہی ہاں تے تو ہسن دے میں. تے غازی صاحب فرماندے نے تینوں گل دسنا تم ہی ہسیں گی، تینوں گل دسنا تم ہی ہسیں گی. کہندی چل پھر دس. ہن غازی صاحب فرماندے نے جس ویلے رات ہی ہوئی آپ فرماندے نے کہ اچھے لمے قد والا جوان میرے کولے آیا، بڑا نورانی چہرہ ہے. تے غازی صاحب فرماندے نے اون والے تو کون ہے، تیرا نام کی؟ غازی صاحب اپنی بہن نو گل سنا رہے نے. کہندے نے جدوں میں انہاں نو پوچھیا تسی کون ہو، او بولے کہنے لگے غازی جی میرا نام موسیٰ علیہ السلام، غازی میرا نام موسیٰ علیہ السلام ہے. ہر روز مدینے نبیاں دی کچہری لگ دیئے، امام الانبیاء دی بارگاہ دے اندر سارے نبیوں دینے، سارے نبیوں دینے. میں کنے دنہ تو ویکھن دے آسا
نبیاں دی محفل دے اندر سرکار تیرا ہی ذکر کر دے نبیاں دی محفل دے اندر سرکار تیرا ہی ذکر کر دینے غازی صاحب فرما دینے موسیٰ علیہ السلام دی بارگاہ چے عرض کر دینے لج پالا میں کتھے تسی کتھے ہو موسیٰ علیہ السلام فرما دینے او تو جتھے بھی یار نو راضی کر لیا یار نو راضی کر لے آئی تو جتھے میں حضرت غازی علم دین شہید رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے اس تو بعد میری پہن نو کچھ تسکین ہوئی کہندے پھر او بھی دن آیا میری امی بھی میں نو ملن آئی ماں پتر نال ملاقات کرنے گئی ہے ہن تو انہوں پتہ ہے ماں دے دل تے اگے ہی بڑے نرم جاؤں دے نے تے پتر نو سزا بھی ہوئی ہوئے تے ماں دے دل تے جو گزر دیئے او ماں ہی جان دیئے تے ماں آئی تے ماں بھی روئی جا رہی ہے تے روئی جا رہی ہے تے غازی صاحب مسکران دے نے غازی صاحب مسکرا رہے نے تے غازی صاحب اپنی امی نو آندے نے امی روندے کیوں تے ماں کہندی ہے میرا جوان 21 سال دا جوان دنیا تو جان والا روانا تے اور کی کران تے غازی صاحب فرماتے نے اماں جی چپ کر جاؤں اماں جی تو انہوں پتہ ہے دنیا تمہارے ایک نے ٹر جانا ہے کوئی حادثے نال جا رہے آئے کوئی بیماری نال جا رہے آئے کوئی کسے وجہ نال جا رہے آئے اماں جی کتیاں خوش قسمت ہو تو آڈا پتر جڑا ہے او نبی دے نا تو جا رہے آئے نبی دے نہ تو جا رہا وے ماں رونی کیوں ہے اللہ اکبر سبحان اللہ تے ماں نو تسلیاں دے کے آندے نے اماں جدو نبی دے نا تو قربان ہون واسطے بندہ نکلدا نا جدو قربان ہون واسطے نکلدا تے نہیں پتا کی ہوندا تے کی نہیں ہونا تے اپنی امی نو کہندے نے اماں جی تسی مقدرہ والی آؤ جدو نبی دے نا تو قربانے ہون دے واسطے نکلی دائے پتہ نہیں واپس ہونا ہے کہ نہیں اماں جی جے بچ جائیے دنیا غازی کہہ دیئے جے قربان ہو جائیے دنیا شہیدیاں دیئے اماں خوش قسمت تیرا پتر غازی بھی ہے نالے شہید بھی تیرا پتر غازی بھی ہے تے نالے شہید بھی ہے بھائی انہیں ٹائم بھی ہو گیا بات بھی آخری ہے سنا دما کیونکہ وقت جڑا ہے وہ سوا دا ہو چکے ہے جس ویلے اے ملاقاتاں ہوئیاں آخری رات آگئی بھائی میں مختصر کرا آخری رات آگئی جیل دی آخری رات تے بابا نواب دین اے دی ڈیوٹی سی جیل دے دروازے دے اگے اے غازی صاحب نو ویندا رہندا سی بابا نواب دین تے بابا نواب دین آندا جدو رات دے 12 دا ٹائم سی نا ادھی رات دا ٹائم تے میں ویکھیا غازی صاحب نفل پڑھن دے کہندے میں ویکھیا غازی صاحب نفل پڑھن دے نے تے کہندے جے میں تھوڑی دیر بعد پھر ویکھیا تے غازی صاحب انج ہو کے نا انج ہو کے تے کہندے سرکار تے درود و سلام پڑھن دے سرکار تے درود و یعنی پتہ ہون آخری لمحات نے تے درود و سلام پڑھ دینے تے انہاں دی ترجمانی شاعر نے کیتی ہے کہ غازی صاحب کی آندے ہون گے غازی صاحب ہی آندے ہون گے یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا تسی اپنا حال آپ ویکھ لو کیا تساں مصطفیٰ دی یاد دا دیوا نہیں بالیا
سارے یار مل کے پڑھو کوئی زبان خاموش نہ رہے یاد تیری دا میں دیوار پڑھو پڑھو سارے پڑھو یاد تیری دا میں دیوار یاد تیری دا میں دیوار بالیا آبی جا واللیل زلفاں والیا آبی جا واللیل زلفاں والیا ہونے آبی جا واللیل زلفاں والیا بابا نو آپ دین آندہ جے میں اور تھوڑی دیر بعد ویکھیا تے غازی ہوتے ہے ہی کوئی نہیں غازی ہوتے کہندے میں نو پریشانی لگی لا بھی میری گئی جان پتہ نہیں ہن کدھر ٹر گئے نہیں تے کہندے جے تھوڑی دیر بعد میں پھر ویکھیا تے غازی چنب مار کے نا انج کر کے تے وچ بیٹھے نے تے کہندے میں جا کے تے غازی دے قدم پھڑ لے تے میں قدم پھڑ کے نا تے میں کہا لجپالا میں نو دس دے اے راز کی سی کتھے گیا سے راز کی میں نو دس دے جڑے محرم راز حقیقتاں دے او راز کسے تے کھول دے نہیں جنہ ویکھیا نہیں او کرن گلاں جنہ ویکھیا او تے بول دے نہیں غازی صاحب چپ تے بابے نے پیران نو پھڑ لیا حضرات تو جو فرما بابا جی نے پیران نو پڑھ لیا تے بابا جی کہندے نے اس زلفاں والے دی تینوں قسمی غازی جی دے تو قربان ہوندے آویں غازی جی منوں دسو تے صحیح کتے گئے سو غازی کہن لگے پھر تینوں بھی انہاں دی قسمی میری زندگی دے وچ آپ دی نے کہندے نے منوں غازی صاحب نے بابا جی جدوں میں سونے نو یاد کرن دے آساں ایک گھوڑے سوار آیا نورانی چہرہ سی انہاں نے منو آ کے اٹھایا میں پوچھے آیا ان والے تو کون ہے اسے ان والے نے آکیا غازی منو ہی مولا علی آندے مولا علی آندے نے غازی جلدی کر تینوں آقا بلان دینے آقا ستن دینے غازی آندے نے منو علی نے آکیا اکھاں بند کر لیں کہندے میں اکھاں بند کیتیاں جے اکھاں کھولیاں سامنے یارے کہندے اکھاں کھولیاں سامنے یار نے میرے آقا غازی نو ویکھ کے کھڑے ہو گئے غازی نو بازو تو پکڑیا سینے دے نال لایا پوچھیا غازی دس اتھے ہی رہنا چاہنا ہے کہ واپس جانا چاہنا ہائے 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 اے جے لجپال ہے نہ پڑھا تے یار میرا گزارا نہیں ہونا اسے واسطے کہنا لجپال پریتوں توڑے دے نہیں جدی باں پھڑ دے انہوں چھوڑ دے نہیں تسی بھی پڑھ لو لجپال پڑھو بھائی سارے پڑھو لجپال پریتاں توڑے تے نہیں گھر آیا نو خالی موڑ تے نہیں گھر آیا نو خالی موڑ دے نہیں گھر آیا نو خالی موڑ دے نہیں تے غازی صاحب فرماندے نے
سرکار میں فرمایا ایتھے رہنا ہی کہ جانا ہی؟ کہندے میں تے عرض کی حضور میں ایتھے رکھ لو. آپ فرمایا چل کوئی نہیں، فطرت دے تقاضے بھی پورے کرنے نے، تو واپس جا تے کل ایتھے کٹھے ہی ہوواں گے، واپس جا تے کل کٹھے ہی ہوواں گے. دوستو غازی صاحب نو پھانسی دے دیتی گئی. اوتھے ہی میاں والی جیل دے جڑا لا وارثاں دا قبرستان سی نا، غازی صاحب دی انج ایک خواہش سی، کہندے مینوں دفن میانی شریف قبرستان چ کریا جے، مینوں دفن لاہور دے اندر کریا جے. انہاں نے اوتھے ہی دفن کر دیتا. علامہ اقبال رحمت اللہ تعالی علیہ نے احتجاج کیتا کہ اس لڑکے غازی دی لاش مبارک نو ایتھے لے آندا. کہندے 8 دن بعد جسم مبارک کڈیا باہر تے کہندے جڑے غسل دتیاں جڑے قطرے سن پلکاں دے اوتے، کہندے او ہجے بھی ان جی تازہ سن، او ہجے بھی ان جی تازہ سن. پھر میں کیوں نہ کہاں زمین میلی نہیں ہوتی زمن میلا. جے بھائی تساں اپنا ذوق نہ بخایا تو میں چھڑ دینا. مل کے پڑھ لو. زمین میلی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا، محمد کے غلاموں کا کفن میں. ہم اپنے نبی کے دیوانے، ہم اپنے نبی کے، ہم اپنے نبی کے، ہم اپنے نبی کے. زمین میلی نہیں، ہاتھوں لہرا لو، ہاتھ اٹھا لو، سارے پڑھو. زمین میلی نہیں ہوتی زمن میں نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن. کہندے ہجے پلکاں تے بھی قطرے ہون جنہیں جویں ہون ہی غسل دیتا ہے، جویں ہون ہی غسل دیتا ہے. کہندے پھر اسی لین دا لاہور تے جدو لاہور آئے تے پھر عاشق خدا دی قسمیں ہزاراں چ نہیں لکھاں چ کٹھے ہوئے، عاشق لکھاں چ کٹھے ہوئے. بابا جی خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ جنہ جنازہ ویکھیا یا جڑے جنازے چ گئے نے انہاں نوں پتہ ہے اس مرد مجاہد دا جنازہ تاریخ پاکستان دے اندر ایڈا جنازہ کسے دا ہویا ہی نہیں، ایڈا جنازہ کسے دا ہویا ہی نہیں. تے بابا جی اپنی زندگی وچنا اوتھے ایک پروگرام سی تے بابا جی مینار پاکستان نو مخاطب کر کے آندے نے اوئے مینار پاکستان، او تمہیں انج دا منظر کدی نہیں ویکھیا ہوئے گا، تمہیں انج دا منظر کدی نہیں ویکھیا ہوئے گا. اللہ دی قسم لکھاں دی تعداد وچ بابا جی دا جنازہ سی تے لکھاں دی تعداد وچ غازی ممتاز دا جنازہ سی تے لکھاں دی تعداد وچ خاتم حسین رضوی دا جنازہ سی. امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ انہوں نے اپنے مخالفاں نوں آکھیا اوے تہاڈا ساڈا فیصلہ جنازیاں نہیں کر دینا، تہاڈا ساڈا فیصلہ جنازیاں نہیں کر دینا، جنازیاں نے دس دینا حق تے کون سی تے باطل تے کون سی. پیر جماعت علی شاہ غازی صاحب دے جنازے وچ پگڑی ڈگ پئی تھلے، چادر تھلے ڈگ پئی، پچھو ایک مرید اگے ہو کے تے آندا شاہ جی کی ہو گیا جے ذرا ہوش کرو. تے شاہ جی دیاں اکھاں چترو آ گئے تے کہندے نے ہوش کی کریے، ساڈی ہوش تے ماری گئی ہے. چاہیے سانو سی ساڈے نانے دے خلاف کتاب لکھی گئی سی، چاہیے سانو سی اسی اگے ہو کے بدلے لیندے. تے بازی تھرکانہ دا پتر لے گیا، بازی تھرکانہ دا پتر لے گیا. اور پھر علامہ اقبال فرماندے نے جدو غازی صاحب نو قبر دے وچ اتاریا تے میں کان دے کول ہو کے کیا غازی جی سرکار نو میرا سلام آکھیا جی، سرکار نو میرا سلام آکھیا جی. بابا جی خادم حسین فرماندے نے میں انہاں دا ایک بیان سنیا،
کہندے کہ جدوں اینی گل ہوئی نا تے علامہ اقبال اینڈ جویں چھال مار کے بندہ باہر نہیں آ جاندا قبر چوں، کہندے باہر آ گئے، کہندے دی وجہ کی سی، دا نقطہ کی سی؟ کہندے جس ویلے کیا نا علامہ اقبال نے کہ میرا سلام حضور نو آکھیا جے، سرکار نو میرا سلام کیا جے، تے کہندے غازی نے مینوں آکھیا باہر تے جا، سرکار آندا ہے نا ہن باہر تے جا۔ اللہ دی قسم اے بڑے لجپال جے، اے بڑے لجپال جے، کوئی انہاں دا ہو کے تے ویکھے تاں ہی شاعر کہندا ہے ایک وار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے۔ اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے۔ واخر